ویکسینیشن سرٹیفکیٹ کے بغیر موٹروے پر سفر پر پابندی۔ میں تے اسلام آباد جانا سی یار مال لے کے، تے ہن کی کراں گے؟ آہو سچ، ویکسین تے پئی آ، اوہ آپ ہی نہ لا لئیے۔ او سودیا، ویکسین کتھے آ پت؟ شاہد آفریدی کو وزیر ریلوے بننے پر مبارکباد دیتے ہیں مراد علی شاہ صاحب۔ اچھا یار، پتہ نہیں کیہڑیاں خبراں والی آ سانوں اخبار دے جاندا وا۔ ادھی انگلش آ، ادھی اردو آ۔ آہا ہا۔ او پھٹے منہ، ایہہ تے رنگ وا۔ سودیا، پانی وی سارا پی گیا۔ سودے، سودے۔ نہیں لبھنا ایداں، مینوں پتہ وا، مینوں خاندانی طریقہ ایہدا اختیار کرنا پینا۔ سودیا، تینوں کی ہویا وے سودیا؟ توں تے ہلے کچھ ویکھیا وی نہیں۔ سودیا۔ یار باس، تیرے کولے کم کردے آں دا مطلب ایہہ تاں نہیں اگلے نوں ڈرا ڈرا ماری جانا یار۔ او ڈرنا میں سی اوئے۔ او توں مینوں ایہہ دس، توں ایتھے گھر مکان شروع کیتا وا بئی توں ایتھے آ کے سوں جانا؟ یار سدھا ہو کے تے گل کر وے نا، کی گل، پٹھا کاہتوں لٹکیا یار؟ او میں سدھا، توں پٹھا لمے پیا وا۔ اٹھ تاں، تاں اٹھ۔ یار ایتھے آ کے بھورا سونا ہوندا یار باس؟ جے توں تنگ ہی کرنا، فیر کتے ہور کم لبھ لئیے یار باس۔ ایہہ مطلب کہ نانکیاں دا گھر آ بئی توں ایتھے سونا ہوندا؟ باس یار، ہے تاں کوئی گل نہ ہوئی فیر یار۔ یار سودے، مینوں ایہہ دس، سارے جیہڑے جنیاں پارٹیاں دے کم سی، اوہ سارے پچھے پیا، توں ایتھے ستا ہویا۔ آہ مال ویکھ تیرے سر تے چڑھیا پیا وا۔ باس، جیہڑا توں میرے کول فارم سائن کرایا سیگا جاب والا، ہاں ہاں، اوہ جیہڑا تنخواہ ودھاؤن والا آپشن سی، میں کاٹا کرتا سی؟ نہیں۔ تے فیر میری تنخواہ کیوں نہیں ودھاؤن ڈیا؟ تنخواہ تیری میں کداں ودھا داں؟ توں آپ ہی اینا ودھیا پیا، ویکھ نہ توں میری سندا نہ میں گندا۔ ساری دیہاڑی توں ایتھے لما پیا رہنا، میں اوتھے مال کتھے، کیہنوں کہنا وا؟ باس، باہر کیہڑا لائناں لگیاں یار؟ او باہر لائناں لگ، اٹھ، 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 اٹھ۔ ماریں نہ، میری سن لے گل، ماریں نہ میرے۔ ہاں۔ اودا جو عزت نال جو اٹھن ڈیا، اودا کہہ، "سودا صاحب اٹھو ذرا۔" سودا صاحب اٹھو ذرا۔ آ جا بہو۔ باس، آہ منجی چک دے، میں ذرا کم دیکھاں فیر، ہیں۔ کم والے پاسے ہوئیے۔ اوئے، آہ کیہڑی کاٹن دی منجی وچھائی سی توں ایتھے؟ بس چک، چک یار۔ دُر پھٹے منہ تیرا، اتوں ویکھ توں آہ نویں گدے کرسیاں تے سارے خراب کر کے رکھ دتے۔ آہ مال سدھا کر، نال توں وی ہو گئی، گانہہ چھیتی کر لیا کرو۔ ساری دیہاڑی تسی ویہلے صرف گلاں کرن جوگے۔ استاد جی نوں پچھیا، استاد نے تیری تنخواہ ودھائی؟ کہندا میری روٹی ودھائی اوہنے۔ السلام علیکم۔ فرید صاحب، کی حال چال جناب؟ فرید۔ توں فیر آ گیا؟ تے کی گل ہویا؟ بوہا ویلڈ کرا تا، توں لنگھ نہیں سکدا ایتھوں؟ تیرا کوئی رولا فیر بن گیا ہونا، فیر کوئی پریا بہہ گئی ہونی، فیر مینوں پھٹیک پاؤنی۔ دفع ہو جا، میں تینوں کہن ڈیا۔ نہیں بئی توں علاقے دا ناظم بن گیا۔ میں کچرا جھاڑنا، پراں ہو۔ باس، مبارک ہووے۔ کی ہویا؟ آہ سیمپل دے گئے آ، 2500 پیس بناؤنا وا۔ آہ کدھر آیا ہوندا اے شیہر؟ پہلاں مینوں ایہہ دس، آہ سیمپل نکسیر پھٹی والا لے آندا توں؟ باس، کپڑے دا سیمپل آ، آہ کوالٹی چاہیدی اوہنوں، 2500 پیس بناؤنا شرٹ دا۔ 2500 بناؤنا؟ ہاں، میڈیم، لارج، سمال تنے سائز بناؤنے وچ۔ لکھ لعنت سودیا تیرے تے۔ اوئے آہ باہر ترپال آ، اوہناں کبابش والیاں دی، اوہناں دا کپڑا بچیا ہویا۔ او باس، تیری سمجھ نہیں آؤن ڈیا مینوں، پارٹی آ پیسے دے گئی آ۔ پارٹی کی تینوں نون لیگ پیسے دے گئی اے؟ باس، توں تے شغل کرن ڈیا، جے بھوتے نے شغل شروع کیتا، فیر توں کہنا یار وکھیاں تڑاتیاں توں۔ او سودا توں۔ میں جو مرضی آں، میں دھاریاں نہیں، میں مقروض نہیں۔ چل دوڑ یار، باس کی اے یار؟ یار جاندا کیوں نہیں توں، مینوں ایہہ دس، بڈھی مویا۔ اوئے سکول کالج کھل گئے، یونیفارم پیلس دا ناں ہو جائے گا، کروڑ پتی ہو جاؤ گے دوویں ہی۔ ہیں؟ او ٹیٹو مویا، تیری وی تنخواہ ودھ جائے گی۔ ایہی ہوؤ گا کروڑ پتی، میری نہیں ودھدی، اینا سی جدوں آپاں چھڈ کے گیا، تنخواہ نہیں ودھی۔ میں جاواں؟ جانا نہیں، اک منٹ میری گل سن۔ منگا کرسی۔ اوئے کرسی لیا۔ میں لیاؤندا، دیکھیں میں ہی لیاؤں گا۔ ٹھیک اے، گل سن۔ منگا کرسی۔ کنی کرسی؟ 100 کرسی لیاواں؟ نال 800 پلیٹ وی لے۔ کی گل، دھونی اے توں؟ کلا ہی آں میں آیا۔ کلا ہی آ وا۔ آہ پئی آ، پھڑ ذرا کرسی، بھرا نہیں دیکھ لے، ہے موٹا آرڈر ہی لیا۔ میں تینوں جوس کہہ کے آیا۔ چل پھڑ لے، کوئی گل نہیں، پھڑ لے۔ ماڑا بندہ اے۔ لو بس۔ اراں ہو جا، اراں ہو جا۔ ایتھے بٹھا لو، جھولی چ بٹھا لو۔ یار باس، فیر اوہی گل، گل کردا اگلا بندہ فیر۔ جے میں گل کیتی، کیہڑا سودے وکھریاں تڑاتیاں۔ ایہنوں کہہ پارٹی کڈھ کے دکھاوے، کتھے پارٹی؟ یار اک منٹ ٹھہر جا یار، نہ توں پارٹی رہن دے، مینوں یقین اے تیرے تے، اک منٹ۔ ہاں۔ مینوں نہیں یقین اے۔ آ لیا توں۔ کھانا پینا کی؟ اوئے آہ کیہڑی پلیٹ آ؟ ایہہ کلچ پلیٹ اے۔ او چینی دی پلیٹ آ، میں منڈے نوں کہن لگا سی بریانی لیا ایہدے لئی، بریانی لے کے آ۔ باس، کتھے چینی کتھے آ؟ او چینی توں مراد ایہہ، اوئے ایہہ چینی۔ ایہہ چ نہ بریانی لے کے آئیں، کیونکہ چینی وچ مکس ہو گئی تے میں زردہ کھاندا نئیں۔ سوہنی، سوہنی، میرا ویر شہزادہ، اج ویکھ توں کم ساڈے نا، ساڈے مقدر چ آ گئے۔ ایدھر آ، تکڑی پارٹی آ رہی اے۔ تکڑی، تکڑی پارٹی۔ وڈا ای آرڈر۔ کڈا کو وڈا؟ قیامت تک مکنا نئیں ساڈے کول، کڈا کو وڈا وا؟ سودیا، اوہ کیہڑا دیہاڑا سی جیہڑے دیہاڑے میں تینوں لے آیا دکان تے؟ Sunday, Sunday. Sunday سی جی۔ ایسے لئی کم ٹھنڈے۔ او میری گل سن یار سوہنی، جے پارٹی وڈی آ تے فیر اسیں اوہ یار ایداں کر، جے کے والیاں دا مال فیر آپاں نوں ہور جیہڑا نا اوہ اودھر پہنچا دیاں گے، ہیں؟ پہلے باس پچھ تاں سہی بئی کیہڑی پارٹی آ، جے کے والیاں نوں، ٹھہر جا ہلے توں۔ او بھائی، تہاڈے کول اوہناں the order ای نئیں پورا ہونا، جڈی وڈی پارٹی آ۔ اک حل ہیگا آرڈر پورا کرن دا۔ ہاں۔ آپاں آرڈر پھڑدے ای نئیں۔ صحیح نئیں باس؟ پورا متھا چم لا۔ نئیں استاد، رہن دے، شکتیاں چ گھٹ جانیاں میریاں۔ تسیں ایداں ای گلاں باتاں مخول کرو آپس وچ، تسیں نئیں کم کر سکدے۔ او نئیں، میری گل تے سن۔ تیری سنن ڈیا اودوں دا میں۔ واقعی پارٹی وڈی۔ وڈی پارٹی آ، وڈی، وڈی پارٹی۔ سوہنی، کاروبار دا مندا۔ اک منٹ، ایہنوں تاں دس لے پہلوں۔ ایہہ میرا ماما سوہرا ای، ایہنوں ساری گل دس۔ تینوں شرم نئیں آؤندی وچ بولدیاں؟ لیکن فرید، اک گل سن لے۔ ہاں۔ پارٹی نال تیرا مک مکا ہو گیا۔ ہاں۔ میں کمیشن لینی۔ گل ہیگی سدھی تے صاف۔ یار، کیہو جیہی چھوٹی جیہی گل کیتی توں کمیشن تے۔ تیرا جیہڑا بندا ہویا تینوں دیاں گے، ہیں؟ پکی گل؟ پکی گل اے۔ لے فیر پارٹی وی آ ای لے۔ سوہنی، پارٹی آؤن کتھوں ڈئی؟ توں تاں پرے ہو جا۔ بیٹا، کی ایڈا اگانہہ ہو کے بوٹی چکن لگا منہ۔ ایڈا اگے چنجھ لگ۔ آ جا ہن۔ جے باس نوں دس دے، میں باس کول پچھ لوں۔ پارٹی آ رہی امریکہ توں۔ امریکہ توں؟ غازی آباد توں؟ اوئے امریکہ، امریکہ، ایتھوپیا دے نال امریکہ۔ اچھا، پارٹی امریکہ توں آ رہی اے۔ اور اگلی گل، دھاگا کوئی نظر نہ آوے کھلریا ہویا۔ کیوں، دھاگا کی مطلب کو؟ اوئے وڈی موٹی تکڑی پارٹی۔ یار تے سوہنی، میں تے یار مال کنا ای بنا چکیا یار، اوہناں دا کی کراں گا میں یار؟ کیہدا کیہدا آرڈر آیا تیرے کول؟ یار، جے کے والیاں دا اے تے اے این جے والیاں دا، ندیم والیاں دا، اوہ سارا مال کتھے؟ میں تے یار سارے منڈے لائے نیں کمیں۔ کینسل کر باس اوہناں نوں، میں گل کر لینا یار، توں ایہدا مال تیار کر، وڈی پارٹی۔ اوئے، ایہہ ڈبل وکٹ ٹورنامنٹ نئیں بئی میں کینسل کر دیاں۔ شاباش سودیا۔ ایہنوں کمیشن دینا وچوں ای۔ ہاں، ویری گڈ سوٹ۔ کی کہن ڈیا؟ کہندا کم اچھا کراں گے۔ ہاں۔ باس، میری گل کرا، میں جے کے والا نمبر دے توں یار باس۔ او جے کے، او گل تے سن لے۔ ہیلو، جے کے، میں یونیفارم پیلس دا ملازم بولن ڈیا۔ آہو، ہاں، سارا ہر آرڈر میں ای اللہ دے حکم نال کینسل کردا۔ ملازم صاحب، ایتھے آئیو فیر بھائی۔ آ جا، ایدھر آ جا، باہر آ جا۔ لکھ لعنت تینوں، حیا نئیں آؤندی۔ آرڈر کینسل آ، تیری بشرٹ کوئی نئیں تیار ہونی، تیری کوئی شرٹ نئیں تیار ہونی۔ اگے توں وی اینا منہ نہ کریں، توں ساڈے لئی مر گیا، اسیں تیرے لئی مر گئے، بس، اوکے۔ ایویں گلاں کرے۔ تیرے سر تے آ ہن ویلا سوہنی۔ بے فکر ہو جا توں، صفائی سفوئی کرا تے میں ذرا لے کے آیا اوہنوں۔ سودے، صفائی کر دے میرا پت یار۔ گلے دی کر دیواں، گلے دی۔ اوئے اک منٹ، ایہناں نوں پواں پیا۔ اوئے، او میں لے کے آواں اوہنوں ہن۔ لے آ یار۔ لو، میں فیر لے کے آیا۔ واہ، واہ، ست رپٹی صفائی۔ او تیرا فٹے منہ، تینوں کہن ڈیا اودھر وی صفائی کر، اکو تھاں تے کری جان ڈیا، چھیتی کر لے۔ سودے، میری گل سن پت، ایہہ کوئی مرسرائز مشیناں نئیں ہیگیاں، کپڑا وا، ایہناں نوں ایداں نئیں جھاڑی دا۔ آ ویکھ۔ نئیں، باہروں پارٹی ہے کہ سانوں کی دینا وا؟ ساڈا کیہڑا کوئی تنخواہ ودھنی آ، ساڈی نہ کوئی روٹی ودھنی، نہ ساڈا کوئی۔ تیری زبان تے ودھی نا سودے میرا پت، دھیان نال۔ آ ویکھ میرا پت، آہ ساری صفائی توں کرنی ذرا۔ باہروں آئیاں پارٹیاں، اندروں آئیاں پارٹیاں نے سانوں کی دے تا؟ صفائیاں کر کر اسیں مر گئے۔ ساری میرے کول دکان چڑھوا لینی آ۔ لے۔ کرنا کراؤنا ککھ وی نئیں ہیگا۔ جدوں دی دکان بنائی اے نا، اج میرے پت نے صفائی شروع کیتی آ، ہیں؟ آہ ساری چنگی طرح۔ اوہ شرٹاں اتلیاں سیٹ کر دے، اوہ ویکھ توں۔ او کر دینا سیٹ یار، توں باس اوہی گل فیر۔ معافی دے دے سودیا مینوں پت، مینوں پتا نئیں لگدا کسے ٹائم، توں ویکھ۔ ہاں، آہ جیہڑے رنگ برنگیاں نہ کر ساریاں، آہو۔ باس، اگے کون کردا؟ توں ای کردا پت، مینوں پتا۔ تے اج فیر توں کر لا۔ توں نہ کر، توں نہ کر، توں تاں بوہتا گند پاؤن ڈیا۔ جیدو میرا پت، چھیتی چھیتی میرا پت۔ کیہڑا انگریز آؤن ڈیا، مینوں ٹپ نہ ملی، میں تیرا باس ٹبر مارنا ای۔ او ٹپ کے بہہ جا، خدا دا ناں۔ میں تیری سپاری دینی اگر مینوں ٹپ نہ ملی۔ میں دیکھدا کیہڑا انگریز۔ اوئے آ ویکھ موٹے، ایدھر آ۔ کیہڑے امریکہ والے آؤن ڈئے آ؟ جیدو، چنگی طرح میرا پت، او اگانہہ وی ہو جاؤ۔ چھیتی کر لے، تینوں کہن ڈیا۔ او لعنت او بے ہدایتیو۔ ہاں سوہنی۔ آ رہے، آ رہے، کسٹمر آ رہے، آ رہے، آ رہی، پارٹی آ رہی، او پارٹی آ رہی، اوکے، اوکے۔ سودے! نواز الدین صدیقی صاحب، اٹھ۔ تینوں پتا لگن نہیں ڈیا، سوہنی the phone آ گیا، کہندا پارٹی پہنچ گئی آ، باہر بوہے تے آؤن والی۔ اٹھ تاں اوئے، اٹھ کھلو۔ یار، پارٹی، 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 کیہڑی پارٹی آ؟ پارٹی یار، میں تینوں پتا وا، تینوں تیرے دن پھر جانے۔ ہیں، کڈا سوہنا لگے گا توں گڈی چ بیٹھا ہویا، گڈی امریکہ دی ہے۔ چل چھیتی کر لے، صفائی کرو۔ بندہ پی سی چوں ٹر پیا وا۔ ہیں؟ بس پہنچن والا ای آ تے توں صفائیاں، آ دے حالات کی کیتے۔ نہیں، نہیں، میں کرن ڈیا واں۔ باقی اوہ تینوں پتا بئی صفائی والا آدمی آ، کی حالات نیں۔ صفائی والا مطلب واسا والا تاں بندہ وا؟ اوہ واسا والے صفائی والے نہیں ہوندے۔ اچھا، پی سی چوں آ گیا۔ آہو، پی سی چوں ٹر پیا وا۔ پچھے گڈیاں، ہنا؟ میں آہنا بئی اگے گڈی، پچھے گڈی، گبھے اوہ پیدل آ رہیا۔ اوہ اکو ای گڈی چ آ رہیا وا۔ اچھا۔ آہو۔ سوہنی بھائی۔ صفائی تے کرا لا، کی کھلارا پایا ایتھے۔ توں نا اوہنوں لے کے آ۔ بس بھائی۔ بس پہنچ گئے، پہنچ گئے۔ لو بئی گڈی دی آواز آ گئی، لگدا آ گئے، آ گئے۔ اوہ کتھے آ پارٹی یار؟ اوئے، اوئے، آہ پارٹی آ، کی مٹی سٹ گیا کوئی؟ آ دیکھ۔ اوہ نالے کرسی تے منگا دے میرے لئی۔ باس، پارٹی نہیں آئی۔ اک منٹ ٹھہر جا۔ یار، پر کرا۔ اوئے، او سودیا، پارٹی امریکہ، ڈالر۔ او یار، گل سن لے میری، جے آپریشن کامیاب ہو گیا، سانوں ہن کی مطلب دسن آ گیا توں؟ او یار، میری گل سن، آہ کون اے ریلیاں چ اگاں لاؤن والا بلا لیا؟ اے اٹھا یار استاد، امریکہ والی پارٹی آؤن ڈئی، اٹھا، کون اے؟ کی بدتمیزی کرن ڈئے۔ اوئے، آہ کنک دے بورے ویچن والا آہ بھائی آ؟ او نہیں سر، بورے وی تہانوں گفٹ کر دین گے، لیکن امریکہ توں وی ایہہ ای آئے نیں۔ بھا جی، جھوٹھ نہ بولیو۔ جہاز چ کھڑ کے آئے نا تسیں ڈنڈا پھڑ کے، جھوٹھ نہ بولیو۔ اوئے ڈنڈا۔ بدتمیزی کرن ڈئے۔ اوئے میری گل سن، رچھاں دیاں کھلاں ویچن والیا، کون آ توں؟ بھا جی، تہاڈا کہیا باندر دی سجی ورگا منہ آ بھا جی۔ ایہناں نال بزنس نہیں ہو سکدا۔ ساڈے نال بالکل نہیں ہو سکدا۔ اوہ ایہدی خاطر میں صفائیاں کیتیاں۔ او پارٹی آئی آ وڈی اوئے۔ یار پرے۔ ایہدی خاطر میں صفائیاں کیتیاں۔ با گند ہوندا ای یار۔ اوئے امریکہ توں آئے آ مہمان۔ سودے، اک منٹ یار۔ میرا خیال اے ایہناں نال ڈیل نہیں ہونی۔ سر، بہہ کے گل کردے، میں ذرا کوئی کرسی تاں منگا لاں۔ بدتمیزی کرن ڈئے نیں سونی صاحب۔ اچھا، صرف تہاڈے منہ توں میں آیا ایتھے، میری ایہہ عزت کران ڈئے او تسیں۔ سر، کیہڑی فیکٹری، کی اے فیکٹری؟ تسیں تے کہیا بہت وڈی فیکٹری اے، اسیں ڈالراں چ کم شروع کرنا اے۔ سر، پینٹ بوشٹ سوانی آ، سارا کجھ کرنا۔ میری گل سنو، پارٹیاں خبردار تسیں ایہو جہیاں گلاں کیتیاں میرے نال۔ اک منٹ سونی بھا جی، واقعی امریکہ توں بھا جی آئے؟ سر، ہن میں تہانوں ایہناں دیاں اڈیاں دکھا دیواں؟ نہیں بھا جی، مینوں ویکھو نا، اوہناں دی ڈریسنگ توں، اوہناں دی تہانوں اس نال کی لگے؟ میں جتھوں مرضی آیا ہوواں۔ بھا جی۔ میں صرف مال ویکھنا، صرف اس بندے دی خاطر۔ ایدھر آ، تینوں مال دکھاؤ، اوہنوں بہن دے، جیہڑا گھنٹا ہوا کھڑا یار۔ اوئے کرسی تے منگا لا۔ اوئے آپ پھڑ لے یار، لتاں ٹٹیاں، ایہنوں بھیج، جا اٹھ، اٹھ جا۔ نہیں، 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 میں سر آپ لے کے آؤنا، اک منٹ۔ اینا ٹائم نہیں ہیگا مینوں، فیکٹری دا وزٹ کراؤ۔ ٹائم نہیں کی، ڈاکٹر نے جواب دے تا تینوں؟ دے۔ سونی بھا جی، بھا جی نوں پچھو کی تیار کراؤنا وا؟ سر، اوہ کہہ رہے نیں کی تیار کراواں کھان پین لئی؟ ہیلو، کیہڑی کتی زبان چ سن لیا توں کھان پین ولوں؟ میری گل تے سن لے پوری۔ میں کہیا کم کیہڑا، مال کیہڑا تیار کراؤنا؟ ایہہ جی مال۔ ایہہ ہن ایہہ گل ہن تہانوں پتا لگے گا، تسیں کہہ رہے سی امریکہ توں آ، تہانوں لگ پتے جان گے بئی امریکہ چ ایہہ ای پارٹی آئی سی۔ سر، اوہ کہہ رہے نیں مال کیہڑا تیار کراؤنا، ایہناں دیاں اکھاں کھول دیو، ایہناں دے اگلے لگا۔ ہیلو بھابی، کسٹرڈ کینسل کر دے، کھیر کینسل کر دے، موٹے مانہہ چاڑھ دے، دھوتی دال چاڑھ دے تے موٹیاں مرچاں چاڑھ دے۔ پروہنا امریکہ توں نہیں آ، گڈی پنڈوں آئی، کوئی پارٹی پورٹی نہیں۔ بچے نیں، سر، بچے نیں، ماڑے بھلے دا میں ڈیسائیڈ کیتا، میں اے اینڈ جے والیاں کول کم کرواواں گا۔ سر، ایہہ بلائنڈ چیک اوہناں نوں دتے ہوئے نیں۔ سر، نہیں، میری گل سنو تسیں، کپڑے لیڑے تے اسیں نہیں جاندے۔ سر، اک منٹ۔ میری گل سنو بھا جی، تسیں بیٹھو۔ اسیں اپنا کلچر نہیں چھڈیا، باہرلے ملک وی جا کے۔ اوہناں نے کہیا پینٹ بوشٹاں پانیاں وا، سارا کجھ ایہہ اوہ۔ میں پینٹ بوشٹ دی خاطر ایتھے آیا واں۔ تے تسیں انج کرو، اج مینوں پتا لگا اس قوم نے ترقی کیوں نہیں کیتی، کیونکہ گل گل تے جگت براس پنا ایہناں چوں نہیں گیا۔ نہیں، نہیں بھا جی۔ نہیں تے ایہناں ورگی اچھی قوم کتے نہیں ہوندی۔ امریکہ جنہاں دی جگہ تے ہوندے آ، امریکہ دی جگہ تے ہوندے، اینا ایہناں چ ٹیلنٹ اے۔ لیکن نہیں، میں کم کرانا۔ بھا جی، میری گل تاں سنو، ہن اسیں ترقی کراں گے، تسیں آ جو گئے جے۔ بھا جی، تسیں دسو، حکم کرو، مال دسو اپنا تسیں۔ لیکن پہلے مینوں تے لگدا ای نہیں پیا کہ تسیں نہیں، نہیں، نہیں۔ کر پاؤ گے۔ ساڈا یونٹ تھلے اے، ساڈا پورا سسٹم۔ وزٹ کراؤ اپنی فیکٹری دا۔ فیکٹری پوری تہانوں میں وزٹ کراؤنا، تسیں اوتھے ذرا پھریو تاں سہی۔ ٹھیک اے، مینوں پہلے وزٹ کراؤ۔ چل، تے میں بھا جی، سونی بھا جی، اوہ یونٹ دا، حافظ۔ سر، آؤ تاں میں وزٹ کراواں، اٹھو۔ ایہہ صفائی دا کی نظام؟ سر، میں دسیا، اوتھے بہت صفائی، اٹھو تے سہی ذرا۔ لٹنا توں۔ اٹھو، اٹھو۔ صفائی وی کتنا نکالدا وی نہیں توں۔ 10، 5 توں 50,000 لینا۔ سودے نوں وزٹ۔ سر، تسیں نہ آؤنا، توں آ یار سونی، توں آ۔ سودے، چپ کر جا۔ آ سر۔ یار، سر دے بوٹ تاں دیکھ، ایڈا اچا سوٹ تے امریکہ چلدا ہی نہیں۔ سر، سر بچائیو ذرا۔ او وجن دے یار، وجن دے پرے، پٹاکا پین دے یار۔ سرمایہ پیتی ایہنے آکڑے آ کی؟ اوئے اللہ معافی دے، ایڈا تاں نویں کاپی والا نوٹ وی نہیں آکڑدا۔ سر، ایہہ ویکھو، ایہہ تہاڈا مال تیار ہو رہیا۔ کمل، توجہ کرو، کمل، توجہ کرو۔ ایہہ سر دیکھو، ایہہ کپڑا چیک کرو، کپڑا، سٹف ویکھو، ہیں۔ ایہہ دیکھو۔ ایہہ سر، ایہہ دیکھو، اک نمبر دھاگا، ایہہ دیکھو، ایہہ لو۔ آہ کپڑا دیکھو، جیہڑا تسیں پایا اوہدے نالوں سوہنا ای آ۔ تے توں ہٹدا کیوں نہیں یار؟ سر، ایہہ دیکھو، ایہہ ساڈیاں مشیناں نیں، ایہنوں کہندے نیں ایہہ ٹمپریچر مشین آ۔ ایہہ سر، اگے آؤ، اگے۔ او اگے چل جاؤ۔ گرمی بہت ہے پاکستان چ۔ سر، کوئی نہیں، تہانوں جھل ماردا میں، کوئی نہیں، آ وزٹ کر لئیے ذرا۔ آ جاؤ تسیں۔ بہت گرمی پاکستان۔ سر، ایہہ دیکھو۔ سر، ایہہ دیکھو، ایہہ مشیناں نیں ساڈیاں، ایہہ مال دکھاؤ ایہناں نوں۔ سر، اپنی مرضی دی مشین لبھ لو، اوکے کرو تے سویرے 8 وجے آ کے بہوو کم تے۔ سر، ایہہ دیکھو، ساڈا مال وی تسیں چیک کر سکدے او۔ ایہہ ویکھو، ایہہ کپڑا، اسیں سٹف ماڑا نہیں لایا کدی، ہیں۔ تسیں نہایت ماڑے لگ رہے او ایہدے ساہمنے۔ مطلب ایہہ وا کہ تسیں ایہہ ویکھو، سٹف چیک کرو۔ اوئے آہ پھڑ ایہدے کول، انگل نک چ ماری نے، پھڑ ایہدے کول یار۔ ہاں۔ سر، ایہہ دیکھو۔ ایہہ کپڑے دا سٹف کیہڑا اے؟ ایہہ سر سٹف ہیگا کیٹی بیٹی۔ کولا پوری آ۔ او کولا پوری جتی ہوندی، میں تیرے کولا مارنا منہ تے۔ اوئے پولا پوری ہوندی آ اوہ۔ سر، ایہہ اگے آؤ۔ ایہہ ایکچوئل ایہہ دھاگا کیہڑا اے؟ ایہہ دھاگا سر اوہ وا جیہڑا ٹٹے نہ۔ ایہہ کی زلف دا کنڈل آ؟ ہیں؟ ایہہ کہن دا سر، مطلب ایہہ وا، اگے آؤ۔ ایہہ بدتمیزی ہون نہیں، میں نہیں کم کرانا۔ تے راہ دیو یار، راہ دیو، اوہنوں جان دیو، راہ دیو۔ سودے، کی مسئلہ تینوں؟ تینوں میں پتا وی اے، میں قسم دا۔ ہن توں باس بنیا پیا، میری روٹی کھا گیا، اوتھے کوئی ٹفن ویہلا پیا یار۔ سر، پلیز اگے آؤ۔ ایہہ کم کم جیہڑے کرا رہے، تہانوں بونس بونس ملدا ایتھوں؟ بونس نہیں، ایتھے ایریل وی ملدا، ایتھے دوجا وی ملدا، ایکسل وی۔ ایہدے کول پچھ لو یار، ایہہ میرا ماما سوہرا، ایہدے کول پچھ لو ساری گل۔ ایتھے دھوکا ہون ڈیا وا۔ کس طرح دھوکا ہو رہیا؟ آ ویکھ، آہ نلکیاں چھوٹیاں وا، اوہ وڈیاں وا۔ سر، اوہدے نال سلائی زیادہ ہو گئی اے، اس کر کے اوہ گھٹ گئیاں۔ اوئے آہ وڈیاں نلکیاں، چھوٹیاں نلکیاں، کی کرن ڈیا یار؟ ساڈا مال خراب ہون ڈیا۔ یار، کل تے ایہہ وی ایڈیاں ای سیگیاں۔ او سر، سوری، میں معافی چاہنا واں، اوہ چھوٹیاں وڈیاں ہو جاندیاں ہوندیاں۔ آؤ سر ذرا۔ تے صفائی دا کوئی خیال نہیں رکھیا ایہناں نے۔ آپ کرو جی، آپ کرو۔ سر، صفائی بہت اچھی ہو رہی اے ایتھے۔ آ جاؤ ہن۔ ویری گڈ یار، بیگ وی ہیگے نیں۔ جی، جی، سر۔ کافی اچھی ہے کہ سر، سب کجھ ملے گا تہانوں ایتھوں۔ اچھا، تے ریٹ طے کر لئیے میں تے کہندا۔ سر، ریٹ we طے کر لیندے، پہلاں تسیں اپنا مال دسو ایہناں نوں۔ مال وی دس دینے سر۔ کوانٹٹی تسیں مطلب اپنا دسو۔ میرے کہن دا مطلب اے کہ بوسٹ دا کی ریٹ اے، بوسٹ؟ ہیلو بھا جانے، شرٹ ہوندی اے، شرٹ۔ اسیں اوہنوں بوسٹ کہنے آں، ساڈی زبان چ اوہنوں بوسٹ کہندے۔ ہاں جی، ایہہ صحیح لفظ وی بوسٹ۔ سودے، شرٹ وکھا۔ سودے، شرٹ وکھا۔ بوسٹ دکھاواں؟ ایہنوں بوسٹ وکھا دے یار۔ سر، تسیں جیہڑی چیز تہانوں نہیں صحیح لگدی، تسیں سائیڈ تے کر دینی، انشاءاللہ تہانوں کوالٹی اچھی۔ باس، ہاں؟ ایہدی کوئی شرٹ گواچی اے بھلا؟ نہیں، اوہ مال لین آیا۔ ایہہ ساریاں شرٹاں کڈھائی جاندے، چوہے ماردیاں نیں۔ یار، اوتھے ویسٹ سی، اوہ پراں، اوہ پھڑ کے لیا۔ ہاں؟ میں کہندا مچھی سٹ لیندے پہلے منہ چوں۔ اوئے، اوہ پھڑ کے لیا سودے، اوہ۔ آ گئی، پسند آ گئی۔ اوکے بھئی، اوکے۔ آہ ڈیزائن پسند آیا، آرٹیکل پسند آ گیا۔ Very good. سر، تسیں ماشاءاللہ صاحب حیثیت لگ رہے او تسیں۔ صاف تے کیتی نہیں یار، بہت اوہی گلاں کردے ہوندے یار تسیں۔ سارے the quality. او ہو ہو، تہانوں میں کہیا سی نا، تہانوں اچھی دکان تے لے کے جاواں، وڈی دکان، وڈا یونٹ۔ تے ایہدا ریٹ کی اے؟ ریٹ نوں چھڈو سر۔ ریٹ کی؟ ریٹ we کر لیندے۔ سر، ایہہ تہانوں تقریباً اک شرٹ جیہڑی اوہ 650 روپے دی پئے گی۔ اک شرٹ۔ سر، میں پیک کردا، تسیں کیوں تکلیف کر رہے او؟ سر، اصل دے وچ کیونکہ تسیں کوانٹٹی زیادہ بناؤنی اے تے فیر ایہدے لئی تہانوں اسیں رعایت وی کر دیاں گے انشاءاللہ، ہیں۔ کوانٹٹی کی ہوندی اے؟ کوانٹٹی، اوہنے کہیا نہیں کوانٹٹی؟ تھبیاں چ۔ ہاں۔ او نہیں، کوانٹٹی ایتھے نکلدی ہوندی آ۔ تھبیاں چ اسیں کی کرنا؟ سر، تسیں مال چیک کر لیا، تسیں ویکھو مٹیریل اور دیکھو کپڑا جیہڑا وا، ایہہ 80-80 دا کپڑا جے۔ اور اس توں علاوہ ایہہ بٹن جیہڑا امپورٹڈ ویکھو، اسیں باہر دا بٹن لیاندا، اسیں ایتھوں نئیں لوایا ہیگا۔ ایہہ جیہڑا ویکھو، ایہہ ٹیگ ہیگا ساڈا کمپنی دا لگا ہویا، کتے وی جا کے تسیں باہرلے ملکاں دے وچ ویکھو، ایہہ تہانوں شرٹ نئیں ملے گی انشاءاللہ۔ ٹھیک اے، مینوں پسند اے، میں لے لئیے۔ اوہ کاپی پنسل پھڑ، کاپی پنسل، سودے کاپی پنسل لیا۔ نئیں نئیں، بل دی ضرورت نئیں۔ اچھا، کپڑا تہانوں پسند اے نا؟ جی۔ تہانوں میں کہیا سی، میں تہانوں ایسی دکان تے لے جاواں گا، تہاڈی طبیعت خوش ہو جائے گی۔ جی۔ ایہہ شہر چ نام آ ایہناں دا۔ یعنی جے تسیں 15,000 پیس بنوایا نا، تے فیر تہانوں پے جائے گا 15، کیلکولیٹر کنے لیانا؟ ایہہ جناب، ایہہ مٹیریل دے حساب نال ایہہ ویکھو جی، ایہہ تقریباً 15,000 شرٹ ہوئے، ضرب تقریباً 550۔ باس، اک زیرو ودھ پا لے، ایہنوں کی پتا لگنا۔ اچھا، چھیتی دسو، تسیں کی کردے؟ ساڈے کول پیسے دی کمی اے۔ میرا دل گھبرا رہیا، میں ہوٹل واپس جانا چاہ رہیا۔ ایہہ ہو گیا تقریباً 8 لکھ تے تقریباً 33,000 روپے۔ کوئی پرابلم نئیں پیسے دی، کوئی مسئلہ نئیں۔ بس مہربانی بس۔ کی مطلب اے تہاڈا؟ سر، 8 لکھ 33,000 روپے کرے جی۔ اک پیس کنے دا اے؟ سر، ایہہ تسیں دسو بئی اک پیس کنے دا پئے گا، ایہہ پچھ رہے نیں۔ اک پیس تقریباً 575 روپے دا تہانوں پے جائے گا۔ 575؟ ہاں جی۔ زیادہ۔ زیادہ؟ ایہہ تہانوں اک پیس جیہڑا تقریباً میں پوری رعایت کر کے جی 500 روپے چ دے دیاں۔ سر، 500 روپیہ کہہ رہے۔ بس، کی کریے یار؟ چیک دین لگے باس، چیک دین لگے باس، چیک دین لگے۔ چل آ جا، چلیے۔ کتھے؟ اوہ تیرے بھتیجے لئی لینی سی پینٹ بوشٹ۔ اوئے۔ ہاں۔ تے جیہڑا آرڈر سیگا اوہ 15,000 والا؟ میں کدوں کہیا؟ اوئے، پنڈاں تھاواں تے رتک روشن، مینوں ایہہ دس، ایہہ جیہڑا مال لکھوان ڈیا سی توں، اک شرٹ لکھوانی سی؟ نئیں نئیں، اک شرٹ لینی، میں اپنے منڈے نوں بوشٹ لے کے دینی سی، اوہنے جانا سی امریکہ۔ تھلے امیتابھ بچن آ، ساڈے کول توں پیر بازار لاتا کاؤنٹر تے ای۔ ایہہ کی آ؟ پر توں تے کہیا سی میں شرٹاں لینیاں وا۔ آہو، تے دو شرٹاں لینیاں سی، اک ایدھروں لے لئی، اک آپاں ڈگلس پوریوں لیاواں گے۔ کی ہویا؟ اوئے، اک منٹ اوئے۔ تسیں بدتمیزی پہلے وی بہت کیتی اے تے ہن وی کرن ڈئے۔ آ پھڑ کدے دے ابا، میری گل سن۔ میں 500 وی رکھ لئی، شرٹ وی پھڑ۔ اک منٹ۔ آ جیہڑیاں توں صفائیاں کرائیاں۔ میں اوہ میرے پوٹے گھس گئے، اوہ میرے نین نقش مٹ گئے صفائیاں کر کر۔ اوئے، توں تاں مینوں ایں لگدا سی جیویں جو بائیڈن آؤن ڈیا۔ رولا کنا۔ تسیں بدتمیزی کرن ڈئے او، ہن میں تہاڈے تے کیس کر دوں گا۔ بدتمیزی میں تینوں دساں۔ ہتک عزت دا دعویٰ کرنا ای کافر زنانے۔ اوئے۔ میں ہتک عزت دا دعویٰ کرنا۔ بے غیرت باندر۔ دنیا دا پتھر ہوندا اے۔ اوئے نہ مارو ایہنوں، مارو ایہنوں، مارو ایہنوں، مارو۔